شہباز شریف تے آصف زرداری دی پارلیمنٹ وچ انٹری مختلف حلقیاں وچ بحث دا موضوع بنی ہوئی اے۔ ذرا اک جھلک ایہناں دوہاں لیڈراں دے ماضی دے بیاناں دی وی ویکھ لئیے تاکہ سانوں پتہ چل جائے کہ سیاست کہندے کیہنوں نیں۔ یہ مولوی صاحب، جن کا نام مولوی نواز شریف سمجھیے، یہ مولوی ضیاء الحق کی سیاست جھانکی ہے۔ زرداری، تمہیں اور تمہارے لٹیرے ساتھیوں کو اسی چوک کے اوپر الٹا لے جائیں گے اور تم سے قوم کی بھاری کریں گے۔ یہ قومی چور، یہ عوام کا چور، یہ دھرتی پہ بہت ناسور ہو چکا ہے اور ہم ایسے درندے کو برداشت نہیں کرتے۔ اگر ہم نے انتخابات کے بعد اس زرداری کو لاڑکانہ، کراچی، پشاور اور لاہور کی سڑکوں پہ نہ گھسیٹا تو میرا نام شہباز شریف نہیں۔ جی جناب، ایہنوں ای سیاست کہندے نیں کہ کل دا سجن اج دا دشمن ہو سکدا اے تے اج دا دشمن کل دا سجن وی ہو سکدا اے۔ ایسے واسطے کہندے نیں کہ سیاست وچ کوئی وی گل حرف آخر نہیں ہوندی۔ بعض تجزیہ کاراں دا خیال اے کہ پارلیمنٹ وچ اک دوجے دے نال نال انٹری پان والے لیڈر اے پی سی وچ وی اکٹھے کھلوتے نظر آ سکدے نیں تے نون لیگ پیپلز پارٹی نال پرانی دشمنی بھلا کے دوواں دے مشترکہ دشمن عمران خان دے خلاف اک ہو سکدے نیں۔ تے ایہناں دوہاں نوں اک کرن دی سب توں وڈی کوشش مولانا فضل الرحمان ہوریں کر رہے نیں، جیویں ماضی وچ شیخ رشید اپوزیشن پارٹیاں نوں نون لیگ دے خلاف اکٹھیاں رکھن دی کوشش کردے رہے نیں۔ سیاست سیاست کھیلنا اپنی جگہ تے، پر اک چیز تاثر یعنی پرسیپشن وی ہوندی اے، جیہڑی نون لیگ تے پیپلز پارٹی دے اک پلیٹ فارم تے اکٹھے ہون نال ایہہ سامنے آئے گی کہ ماضی دیاں لڑائیاں ملکی بہتری واسطے نہیں، بلکہ اقتدار واسطے سن۔ نون لیگ تے پیپلز پارٹی اک ہو کے کوئی نواں چن چڑھا سکن یا نہ چڑھا سکن، پر عمران خان دی ایہہ گل عوام دی نظر وچ سچ ضرور ہو جاوے گی کہ ایہہ دوویں پارٹیاں اکو سکے دے دو رخ نیں، جیہڑے ہن تک عوام نوں اک دوجے نال لڑا کے اپنے اپنے اقتدار دیاں راہواں سدھیاں کردے رہے۔